ان صلاتک سکن لہم۔ ہائے ہائے، بے شک آپ کی صلوٰۃ صحابہ کے لیے سکون کا باعث ہے۔ اور جنہاں نوں سکون آمنہ دے لال دتا ہوئے، انزل السکینۃ علیہم، جنہاں نوں سکون اللہ عطا کیتا ہوئے، انہاں نوں بے چین کون کر سکدا ہے؟ سنو میرے بیلیو اور عزیزو، پتہ نہیں تہانوں گل دی سمجھ آوے کہ نہ آوے۔ جیہڑی آیت ہے نا آیت، لیکن میں کوشش کرنی ہے پوری طرح سمجھان دی۔ آیت وچ لفظ نے، خذ من اموالہم صدقہ۔ مال وچوں صدقہ لو، سارا مال نہیں۔ یعنی جیہڑے صحابہ نے نا، انہاں دا سارا مال نہیں۔ من اموال، مال وچوں کجھ صدقہ لو جتنا بندا ہے شرعی۔ ہائے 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 ہائے۔ تے جیہڑے مال وچوں شرعی طور تے جتنا حصہ بندا ہے، یعنی 40 وچوں 1 روپیہ دین، تسی اگوں ترے انعام انہاں نوں دیو، اتوں وی پاک کرو، اندروں وی ستھریا کرو، تے صلوٰۃ وی بھیجو۔ ترے انعام انہاں واسطے جیہڑے مال وچوں دین، تے جیہڑا سارے دی گنڈھڑی بنھ لیاوے، اوہدا انعام وی تے کوئی وکھرا ہی ہونا ہے نا۔ کوئی سجن سمجھ آئی ہے گل؟ جیہڑے وچوں دین بھئی 40 وچوں اک دیو تے 20 مناں وچوں 1 من دیو، انہاں دا انعام ایہہ وے کہ انہاں نوں پاک وی کرو اتوں تے ستھریاں کرو اندروں، باطن دی صفائی وی کرو۔ قد افلح من تزکی، جیہڑا آپ ستھرا ہویا ہے، فلاح اوہ وی پا گیا ہے، تے جنہاں نوں حضور ستھریاں کرن۔ وصل علیہم، اور ان پر صلوٰۃ پڑھیے۔ حضرات محترم، ایہہ انعام ترے انہاں نوں دتے نے جنہاں مال وچوں مال دتا ہے، سارا مال نہیں دتا۔ تے جنہاں سارے دی گنڈھڑی بنھ لیاندی ہے۔ ویکھو نا، کلاس ہوندی اے 100 بندے دی یا 50 دی۔ پاس سارے ہوئے نیں، ڈگری وی ساریاں نوں دتی اے، پر جیہڑا انہاں چوں فرسٹ آیا، اوہنوں سائیں اتاں کھلار دے۔ نتیجے والے دن اوہنوں اتاں کھلار کے تے انعام دیندے نے، تے جے کوئی پچھے بھئی زیادتی نہیں، مڑ دوجیاں نوں کیوں نہیں ایہہ دتا کپ؟ تے آہندے نے بھئی سائیں فرسٹ آیا ہے، مڑ کپ تاں اس ہی لینا جیہڑا فرسٹ آوے، دوجے صرف پاس ہوئے نے، اوہ وی سوہنے نے۔ جیہڑے صرف پاس ہوئے نے ہن اوہ وی سوہنے، پر جیہڑا 1.25 لکھ the class وچوں فرسٹ آیا، اوہدا انعام وی تے وکھرا ہونا نا، جیہدا ناں ابوبکر ہے۔